اور اے جڑا گناہ وے بڑی تیزی دے نال وادہ جا رہا وے، اور کئی عورتاں عدالت دے اندر جا کے خلا دی ڈگری حاصل کر دیاں نے۔ ایسیاں عورتاں جڑیاں اپنے خاوند دے کولوں طلاق دا مطالبہ کر دیاں نے ناجائز ہی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسیاں عورتاں تے اللہ پاک نے جنت دی خوشبو نو حرام کر دیتا وے، جنت دی خوشبو نو حرام کر دیتا وے۔ اور کئی ایسیاں خبراں بھی دنیا دے ملن گیاں، عورتاں پیسے دھیلے واسطے دنیا واسطے اپنے خاوند نو مروان تو بھی انہاں گریز نہیں کیتا۔ کئی عورتاں نے پیسے واسطے اپنے خاوند نو قتل کروا دیتا، اپنے خاوند دی جڑی زندگی دی مالا میں او تڑوا دیتی۔ جڑیاں عورتاں اپنے خاوند دے کولوں ناجائز طلاق دا مطالبہ کردیاں نے یا عدالت دے اندر جا کے خلا دی ڈگری حاصل کردیاں نے، ایسیاں عورتاں نو بھی اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا، اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ ایک بندے دے بارے ایک بندے نے اپنی بیٹی دی شادی کی تھی، اگوں کوئی رشتہ ہور ملیا، زیادہ حق مہر ملنا سی، انہیں ادھروں رشتہ تڑوا کے دوسرے پاسے اپنی بیٹی دا نکاح کروایا، جڑا حق مہر ملیا لے کے وہ آپ کھا گیا، لے کے وہ آپ کھا گیا۔ ایسے جڑے باپ اور ایسیاں عورتاں اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔